اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. الله سبحان الله. یہ درود پاک سب کو آتا ہے، جس جس کو آتا ہے ذرا ہاتھ بلند کر کے بتائے سبحان اللہ. اب جب سب کو آتا ہے تو بابا سے بلند پڑھیے. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا محمد. لجپال جدا رکھوالا اے، مل کر لجپال جدا رکھوالا اے، لجپال جدا رکھوالا اے، ان کون مٹا بڑوالا اے، ان کون مٹا بڑوالا اے، لجپال جدا رکھوالا اے، لجپال جدا رکھوالا اے، ان کون مٹا بڑوالا اے، ان کون مٹا بڑوالا اے. ہر بندہ ہاتھ بلند کر کے کہے گا ساڈی اس سونے نال لگ گئی اے، ساڈی اس سونے لگ گئی اے، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد. لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. ساڈی اس سونے نال لگ گئی اے، ساڈی اس سونے نال لگ گئی اے، جڑا توڑ نیواں والا اے. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. جتھے میرے حضور دا ڈیرا اے، بولو سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ. اچھا اگر اچانک لائٹ چلی جائے، لائٹ چلی جائے پھر ایک دو گھنٹے بعد آئے، جب اچانک لائٹ آ جائے تو کتنی خوشی ہوتی ہے بابا؟ یہی بات ہے نا، کتنی خوشی ہوتی ہے کہ لائٹ آ گئی، روشنی آ گئی. تو سوچو جب قبر میں جائیں گے اندھیری قبر ہوگی، ہم اکیلے ہو گئے، لیکن جب حضور کی آمد ہوگی تو کتنا خوبصورت وہ سما ہوگا. تو سارے مل کر اس شعر کو حضور کی محبت میں مل کے پڑھیے، سارے مل کے پڑھیے. جتھے میرے حضور دا ڈیرا اے، اوتھے رہدا سدا سویرا اے. جتھے میرے حضور دا ڈیرا اے، اوتھے رہدا سدا سویرا اے. جتھے میرے حضور دا ڈیرا اے، جتھے میرے حضور دا ڈیرا اے، اوتھے رہدا سدا سویرا اے، اوتھے رہدا سدا سویرا اے. وچ قبر تے آ
آخر گئے بچ خبر دیا آخر گئے بچ خبر دیا آخر گئے اینو چھٹ جے اوئے تے تیرا اے سرکار کی آمد ہم دنیا میں نہیں میلاد منائیں گے قبر میں بھی جائیں گے جب حضور آئیں گے تو وہاں بھی کہیں گے ہر بندہ ہاتھ بلند کر کے سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مدنی کی آمد سب مل کر بولو قد بچ کے بولو اور اونچا بولو اور اونچا بچ قبر دے آقا آکھڑ گئے اینو چھٹ جے اوئے تے میرا اے نعرہ رسالت بچ قبر دے آقا آکھڑ گئے اینو چھٹ جے اوئے تے میرا اے اللہ سیدنا نا محمد اللهم صل على سيدنا مولانا محمد ودي قسمت يا بھلی ہوے تجدا راکھا مولا علی ہووے خود قسمت یا رب نے ہووے جدا رکھا مولا علی ہووے خود قسمت یا رب نے ہووے جدا رکھا مولا علی ہووے جدا رکھا مولا علی ہووے جدا رکھا مولا علی ہووے او دا پیر مہر علی ہووے اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد دنیا دے سارے گھرانے اچو پنج تن دا گھرانا بکرا اے جس کو حضور کی آل سے محبت ہے ایک دفعہ سارے مل کر اس گھرانے کا ذکر کرتے ہیں جن سے ہمیں عزت ملی ہے مل کر دنیا دے سارے گھرانے اچو پنج تن دا گھرانا بکرا اے دنیا دے سارے گھرانے اچو پنج تل دا گھرانا بکھرا اے دنیا دے سارے گھرانے اچو پنج تل دا گھرانا بکھرا اے دنیا دے سارے گھرانے اچو پنج تل دا گھرانا بکھرا اے اللہ پاک دسو کائنات اندر اللہ پاک دسو کائنات اندر حسنین دا نانا بکھرا اے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آلہ و صحبہ و بارک و سلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد